بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج اسیں اک نویں تھاں توں تہاڈے نال مخاطب ہاں۔ تبدیلی چونکہ ابن آدم دی فطرت دا حصہ اے، سو اسیں وی سوچیا کہ تھوڑا تھاں ٹکانا بدل کے ویکھیے، ہو سکدا اے کامیابی دا سفر مزید بابرکت ہو جائے۔ اج تھاں تے سیٹ نواں ضرور اے، پر حوصلہ تے ہمت اوہی پہلی جیہی اے۔ امیداں وی پہلے وانگ جوان تے تازہ نیں تے خواب وی اونج ہی سلامت نیں۔ تبدیلی دی سوچ تھاں ٹکانے یا پروگرام دے سیٹ نال ہووے یا فیر ایہدا تعلق سوچ نال جڑیا ہووے، جے تاں ایہہ مثبت اے تے فیر آؤن والا ویلا سکھ دا حوالہ بن کے ہاسیاں دی پٹاری لے کے آؤندا اے، تے جے نیت ماڑی تے دل وچ کوڑھ ہووے تے فیر تسیں سدھیاں راہواں تے وی جاؤ گے تے ولاویں آپ تہاڈے پیراں نوں گھیر لین گے۔ اسیں جدوں اج دی گل دا سفر شروع کیتا تے ساڈا تھاں ٹکانا چائنا چوک سی، جتھے پورا اک سال تہاڈے نال گل بات دا سلسلہ جاری رہیا۔ دوستاں نال ڈھیر ملاقاتاں وی رہیاں تے بھلیکھا ٹی وی لئی منصوبے دا عمل وی جاری رہیا۔ ہن جد بھلیکھا ٹی وی اپنے روڈ میپ دے مطابق اوس خواب دی تعمیر ول جا رہیا اے، جتھے سانوں پنجابی زبان دا سب توں وڈا ٹی وی نیٹ ورک نظر آوے گا۔ ایس لئی اسیں فیصلہ کیتا کہ اگلا سفر اوس پنجاب ہاؤس توں شروع کیتا جائے، جیہنے پنجابی زبان دی سب توں وڈی عالمی تحریک دا مڈھ بننا اے۔ اج تہاڈے نال پنجاب ہاؤس توں ہی مخاطب ہاں تے اج دی گل وی پنجاب ہاؤس نال ہی جڑی ہوئی اے۔ ایہہ اوہ پراجیکٹ اے جیہڑا میرا خواب وی اے تے میری زندگی دا مقصد وی۔ ایہہ منصوبہ ساڈی ماں بولی، رہتل تے مٹی دی خوشبو نال عبارت اے۔ اجیہا منصوبہ جیہڑا پنجاب تے پنجابی دے خلاف ہون والیاں سازشاں دا پردہ چاک کرے گا۔ پنجاب ہاؤس پنجابیاں دا اوہ قلعہ ثابت ہووے گا، جتھے ایس دھرتی نال جڑی ہر شے نوں محفوظ بنایا جائے گا۔ پنجاب ہاؤس وچ ماں بولی نال پیار کرن والیاں نوں مکمل طور تے اوہ تمام سہولتاں فراہم کیتیاں جان گیاں، جیہدے نال اوہ ایس زبان تے رہتل نوں محفوظ بنا سکن، ایہدے نال نال ترقی لئی عملی کم وی کر سکن۔ ایس پلیٹ فارم توں کوشش کیتی جائے گی کہ ماضی وچ جنا نقصان پنجابی نوں پہنچایا گیا تے جنے پھٹ ایس زبان دے پنڈے لگے، اوہناں اتے مرہم رکھی جائے۔ سب توں پہلاں تے اک وڈے ریسرچ سینٹر دی بنیاد رکھی جا رہی اے، جتھے کھوج پرکھ دا کم کرن والے پنجابی سوجھواناں، پڑھیاراں تے کھوج کاراں نوں ہر اوہ سہولت بلا معاوضہ مہیا کیتی جائے گی، جیہڑی اوہناں دی کھوج نوں بہتر بنائے گی۔ پنجابی زبان دی سب توں وڈی لائبریری وی بنائی جا رہی اے، جتھے شاہ مکھی تے گرمکھی سمیت پنجابی نال جڑیاں تمام لکھتاں مہیا کیتیاں جان گیاں، جیہڑیاں مطالعے دا شوق رکھن والیاں دی تریہہ بجھان گیاں۔ ایس لائبریری وچ نویں دور دیاں ضرورتاں وی پوریاں کردیاں ڈیجیٹل سیکشن we بنایا جا رہیا اے، جیہدے وچ پنجابی فوک، فلم، ڈاکومنٹری دے نال نال اہم انٹرویوز وی محفوظ کیتے جان گے، جیہڑے آؤن والی نسل لئی بیش قیمت سرمایہ ثابت ہون گے۔ پنجاب ہاؤس وچ پنجابی پبلشر دے ناں توں اک اجیہا ادارہ وی قائم کیتا جا رہیا اے، جیہدے پربندھ ہیٹھ نویں لکھن والیاں دیاں تمام معیاری کتاباں بالکل مفت چھاپیاں جان گیاں۔ ایہدے نال نال پنجابی دے تمام وڈے لکھاریاں دیاں کتاباں بڑے اہتمام نال دوبارہ چھاپن دا پربندھ وی کیتا جائے گا، تاں جے ایہہ سرمایہ ہمیشہ لئی محفوظ بنایا جا سکے۔ پنجابی آڈیٹوریم دا منصوبہ وی پنجاب ہاؤس دا اہم حصہ اے، جتھے پنجابی لئی ہون والیاں تمام تقریباں تے اکٹھ بلا معاوضہ ہو سکن گے تے ادارہ ایہناں نوں ہر اوہ سہولت مہیا کرے گا، جیہڑی کسے وی تقریب واسطے ضروری اے۔ پنجابی میوزیم، کلچر سینٹر تے پنجابی میڈیا وی ایس منصوبے دے وڈے حصے نیں۔ اسیں اپنا پرنٹنگ پریس وی لاواں گے، جتھوں پنجابی وچ چھپن والے تمام رسائل، جرائد تے اخباراں بالکل مفت یا گھٹ معاوضے دے بدلے چھاپیاں جان گیاں۔ ایہدے نال نال نہایت معیاری تے جدید سہولتاں نال آراستہ پنجابی گیسٹ ہاؤس دی تعمیر وی ایس منصوبے دا حصہ اے، جتھے باہروں پاکستان آؤن والے معزز پنجابی مہمان بلا معاوضہ رہائش اختیار کر سکن گے۔ ایس گیسٹ ہاؤس وچ ہر اوہ سہولت موجود ہووے گی، جیہڑی کسے فائیو سٹار ہوٹل وچ ہوندی اے۔ پنجابی دی ایس سیوا دا اک حصہ بھلیکھا نیوز چینل وی اے، جیہڑا پنجابی زبان دا پہلا معیاری نیوز چینل ہووے گا۔ ایہدے نال نال پنجابی انٹرٹینمنٹ چینل وی ایس منصوبے دا اہم حصہ اے۔ ایف ایم ریڈیو سمیت اجیہے ہور وی منصوبے نیں، جیہڑے پنجاب ہاؤس راہیں تکمیل تک پہنچن گے۔ ایس منصوبے دا ہر شعبہ پنجابی سیوکاں دے ناواں نال منسوب کیتا جائے گا۔ پنجاب ہاؤس ولوں ماں بولی نال پیار کرن والیاں نوں کھلی دعوت اے کہ اوہ آؤن تے ایس سیوا دا حصہ بنن۔ پنجاب ہاؤس خالصتاً پنجابیاں دا اپنا منصوبہ اے۔ نہ تے ایہہ کسے خاص پنجابی تنظیم دے زیر اثر ہووے گا تے نہ ہی کوئی سیاسی جماعت یا سوچ ایس منصوبے نوں متاثر کر سکے گی۔ ایہہ خالص در پنجاب دی خدمت دا منصوبہ اے، جیہدے اتے چڑھدے تے لہندے پنجاب دا برابر دا حق ہووے گا۔ پنجاب ہاؤس اس خواب دی تعبیر اے، جیہڑا ہر سچا پنجابی ویکھدا اے۔ ایہہ اس خیال دا مڈھ اے، جیہڑا حقیقت دا روپ دھار کے پنجابیاں نوں پنجابی ہون اتے فخر کرنا سکھائے گا، جیہڑا ساڈے بالاں نوں دسے گا کہ پنجابی بولنا مان دی گل اے، نہ کہ شرمان دی گل اے۔ پنجاب ہاؤس ہر اس پنجابی دا گھر ہووے گا، جیہڑا اپنی ماں بولی دا سیوک اے۔ سجنو تے مترو، اسیں پہل کر دتی اے۔ پنجاب ہاؤس دی تعمیر عملی مرحلے وچ داخل ہو گئی اے تے بہت چھیتی ایہہ منصوبہ مکمل وی ہو جائے گا۔ تسیں وی میرے نال رل کے اس منصوبے دا حصہ بنو تے پنجاب سیوا دے اس تاریخی کم the credit لوو۔ پنجابی دی سیوا کرن والیاں نوں ڈھیر دعاواں تے اس بولی دے خلاف سازشاں کرن والے بدکرداراں اتے لکھ لکھ لعنتاں۔ اجازت دیو، رب راکھا۔